سب تو وڈی کامیابی ہے۔ آ ویر سنیا اللہ نے موقع عطا کیتا ہے، آ رمضان دا مہینہ آ رہی ہے، اینا پنجاں چیزاں نو حاصل کرنے واسطے محنت کیجئے۔ مومنوں پر خدا کا انعام آ گیا، مومنوں پر خدا کا انعام آ گیا، مومنوں پر خدا کا انعام آ گیا۔ ماہ قرآن ماہ سیام آ گیا، ماہ قرآن ماہ سیام آ گیا۔ بالکل ڈبہ بند جملے پہلی باری پڑھ لگا ماں۔ مومنوں پر خدا کا انعام آ گیا، ماہ قرآن ماہ سیام آ گیا۔ باغ جنت میں گلمان و غور سجی، باغ جنت میں گلمان و غور سجی، تیری بخشش کا لے کر پیغام آ گیا، ماہ قرآن ماہ سیام آ گیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم اجعلنا مبارکا اینما کننا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، او كما قال اللہ تعالی فی مقام آخر، الذین تتوفاهم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنة بما كنتم تعملون۔ کسے واسطے رکھنا اکھ میلی، جے تو چاہنے جنت دی سیر ہوویں، ہر دم ایکو خیال ہوویں، سب دا بھلا ہوویں، سب دی خیر ہوویں،
تے نیکی کرتے آس رکھ بہتری دی او دی رحمتاں دی لہر بہر ہوویں بنا غسل کیتے میل لتھ دی نہیں پاویں بوخیں وگ دی نہر ہوویں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے اور کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے خطبے دے اندر سورۃ النحل دیاں دو آیات اس احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی آیا نمبر 32 اور آیا نمبر 96 تو اس احباب دے سامنے تلاوت کی تھی اللہ تعالی نے ان دونوں آیات دے اندر ایک لفظ دا استعمال فرمائے لفظ طیبہ اور طیبین ادھے معنی پاکیزہ صاف ستھرا من پسند اس دنیا دے اندر ہر انسان اس بات دا خواہش مندے کہ وہ دی زندگی دے اندر پاکیزگی ہوئے نفاست ہوئے وہ دا لباس وہ دا من پسند اور صاف ستھرا ہوئے وہ دا رزق من پسند اور صاف ستھرا ہوئے وہ دی اولاد وہ دی من پسند اور صاف ستھری ہوئے اور وہ دی زندگی او دی مرضی دی من پسند اور صاف ستھری ہوئے اور مومن بندے دی خواہش ہے جویں او دی زندگی پاکیزہ ہوئے جویں او دا رزق پاکیزہ ہوئے جویں او دی اولاد پاکیزہ ہوئے مومن پسند کر دے کہ او دی موت بھی پاکیزہ ہوئے او دا دنیا تو جانا بھی صاف ستھرا ہوئے اور کل قیامت والے دن جدوں اللہ دی بارگاہ دندر پیش ہوئے اللہ رب العالمین جڑا انو جنت دندر محل عطا کرے او بھی ایدی مردی دا صاف ستھرا ہوئے یہ پنجے چیزاں بندہ کیویں حاصل کر سکتا ہے انشاءاللہ اسے حوالے نال آج دے خطبہ جمعہ دندر میں چند گزارشات کرنا چاہوں گا دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اس موضوع دے انتخاب کرن دی وجہ ہے کہ ہو سکتے اے جڑا جمعہ اے رمضان تو پہلے آخری جمعہ ہوئے یہ بھی ممکن ہے اگلا جمعہ بھی رمضان تو پہلے آ جائے رمضان آن تو پہلا سانو اپنی تیاری کرنی چاہیے دی رمضان آ رہے
مومن رمضان دا نام سن کے خوش ہو جاندے. میں ویکھیا ماشاءاللہ مساجد دیاں صفائیاں ہو رہی ہیں, کلین نویں وچھائے جا رہے ہیں, ٹائل پتھر لگائے جا رہے ہیں, مسجداں نوں ماشاءاللہ خوبصورت بنایا جا رہے ہیں. کادے واسطے کہ رمضان آ رہے ہیں, کادے واسطے رمضان آ رہے ہیں. ہر مومن دی خواہش ہے کہ رمضان دے اندر اللہ نو راضی کریے, رمضان دیاں بہاراں سمیٹیے, رمضان دیاں برکتاں حاصل کریے. اور میں اسلاف دے بارے پڑھے رمضان آن دے اندر 6 مہینے ہوندے سن تے اللہ والے دعا کرنا شروع کر دیندے سن, اللہ رمضان دیاں بہاراں ساڈے نصیباں دے اندر کر دے. پھر جدو رمضان آ جاندہ سی رج رج کے رمضان دیاں بہاراں لٹ دے سن. کوئی تلاوت کر رہے ہیں, عبادت کر رہے ہیں, روزے رکھ رہے ہیں, نماز تراویح پڑھ رہے ہیں, اللہ دے رستے دے اندر خرچ کر رہے ہیں, اپنے بھیناں بھراواں نال صلح کر کے, اپنے رشتے داراں نفرتاں ختم کر کے, لڑائیاں جھگڑے ختم کر کے محبت دا پیغام دے رہی ہے. حافظ قرآن پاک یاد کر کے مصلی دی تیاری کر رہے ہیں. مومن بندہ رمضان دی آمد دے نام تے بڑا خوش ہوندہ ہے. اور اسلاف جدو رمضان آ جاندہ سی رج کے عبادت کر دے سن, تے پھر جدو رمضان گزر جاندہ سی نا 6 مہینے تک اللہ تعالیٰ کو دعاواں کر دے رہن دے سن, اللہ سونیاں جڑیاں اشی نیکیاں کیتیاں نے قبول کر لیں. حضرات یعنی سارا سال مومن رمضان نو بھولدا نہیں بھولدا, کیونکہ یہ بخشش دا مہینہ ہے, یہ رحمت دا مہینہ ہے, یہ نیکیاں دا موسم بہار ہے. ایتھے جناب اللہ تعالیٰ نے اپنی رحمت دے دروازے کھول دیتے نے, جنت دے دروازے کھل جاندے نے, جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے, شیاطین نو جکڑ دیتا جاندہ ہے, اور آوازاں لگان والا آواز لگاندہ ہے یا باغی الخیر اقبل, اے نیکیاں کرن والیا تیز ہو جا, اگے ود, زیادہ تو زیادہ نیکیاں کر. یا باغی الشر اکثر, اور گناہ کرن والیا رک جا. بعد آ جا, رمضان دا مہینہ آگئے ہے, رحمتاں دا مہینہ آگئے ہے. رات آئیے رمضان دی تیاری واسطے آج دے موضوع دا انتخاب کیتے. دعا کرنا اللہ تعالیٰ میں جو بیان کراں شرح صدر فرمائے, کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم, من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینہ حیاۃ طیبہ ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون. اللہ فرماندے نے تواڈے اندروں جڑا بندہ نیک عمل کرے, من عمل صالحا من ذکر او انثی, بھاویں مرد ہوئے بھاویں عورت ہوئے, شرط وے وَهُوَ مُؤْمِنٌ, نیک عمل کرن والا بندہ مومن ہونا چاہیے. بندہ لکھ حجاں کر لوے, ایمان نہ ہوئے تے او دے ہڈ دا مل پینا. بندہ جنیاں مرضی نمازاں پڑھ لے, جنیاں مرضی تلاوتاں کر لے, جنیاں مرضی عبادتاں کر لے, جنیاں مرضی سخاوتاں کر لے, جنی دیر تک ایمان نہیں عمل دا مل پینا. عمل دی قبولیت واسطے ایمان دا ہونا لازم. ابو جاہل نے 70 حج کیتے سن, کنے لیکن وہ دے حج کام آئے نہیں کام آئے.
عمل کا ماڑا ہے ایمان دے نال، ایمان دا ہونا ضروری ہے انشاءاللہ۔ ایمان دے موضوع تے کہ جمعہ پڑھاواں گے اللہ دی رحمت دے نال، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے دسیا، فرمایا تواڈے اندروں کو مرد کوئی عورت نیک عمل کر دینے ہے مومن ایماندار، اللہ فرماندے نے اسی انہاں دے عملاں دا پہلا انعام دواں گے، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اسی انہاں دی زندگی پاکیزہ بنا دیواں گے، اسی انہاں دا دنیا تے رہنا من پسند بنا دیواں گے، انہاں دا دنیا تے رہنا انہاں دی مرضی دا بنا دیواں گے، انہاں دا دنیا تے رہنا تلاوت والا، عبادت والا، سخاوت والا، حج والا، عمرے والا، روزے والا، نمازاں والا، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، انہاں دی زندگی دے اندر شرک نہیں ہوئے گا، انہاں دی زندگی دے اندر بدعات نہیں ہون گیاں، انہاں دی زندگی دے اندر رسم و رواج نہیں ہون گے، انہاں دی زندگی دے اندر سود نہیں ہوئے گا، انہاں دی زندگی دے اندر رشوت نہیں ہوئے گی، انہاں دی زندگی دے اندر فلمہ ڈرامے تے مجرے تے گانے نہیں ہون گے، بلکہ اللہ فرماندے نے اسی عمل صالح دی برکت دے نال انہاں دی زندگی صاف ستھری بنا دیواں گے، انہاں دی زندگی انہاں دی من پسند بنا دیواں گے۔ حضرات اگر اللہ دی بارگاہ دے اندر قبولیت چاہندے ہو، اپنی من پسند زندگی چاہندے ہو، اپنی صاف ستھری زندگی چاہندے ہو، پھر کرنا کی پینے، نیک عمل کرنے پینے نے، کی کرنا پینا ہے؟ نیک عمل کرنے پینے نے۔ حضرات اس دنیا تے جتنے بھی لوگ انہاں دا جڑے اللہ والے نے انہاں دا تعارف کرو گے تے انہاں دی زندگی دے اندر نیکی نظر آئے گی۔ کی نظر آئے گی؟ نیکی نظر آئے گی۔ بندہ جتنا زیادہ نیک ہوندا ہے اتنا اپنے رب دے قریب ہوندا ہے، اور جتنا بندہ گناہاں دے قریب ہوندا ہے اتنا بندہ اپنے رب تو دور ہوندا ہے۔ اور نیکی دے فائدے کی نے؟ سیدنا حضرت عبداللہ بن مسعود، عبداللہ بن عباس رضی اللہ خود عنہ کو فرمایا کردے سن، ان للحسنات لنورا فی القلب، اے جڑیاں نیکیاں نے نا بندے دے دل نو منور کر دیندیاں نے، نیکیاں بندے دے دل نو منور کر دیندیاں نے، وَضِيَاءً فِي الْوَجْهِ، نیکیاں بندے دا چہرہ روشن کر دیندیاں نے، وَقُوَّةً فِي الْبَدْنِ، نیکیاں بندے دے جسم دے اندر طاقت پیدا کر دیندیاں نے، وَسَعَةً فِي الرِّزْقِ، نیکیاں بندے دے رزق نو وسیع کر دیندیاں نے، وَمَحَبَّةً فِي قُلُوبِ الْخَلْقِ، جڑیاں نیکیاں نے نا اے بندے دی محبت لوگاں دے دل دے اندر پیدا کر دیندیاں نے۔ نیکیاں دے بڑے فائدے نے، نیکی کرو چہرے روشن ہو جان گے، دل منور ہو جان گے، رزق وسیع ہو جائے گا، لوگ محبت کرن گے۔ حضرات آئیے اے جڑے گناہ نے بندے دا دل سیاہ کر دیندے نے، اور سیاہ دل کدی رب دے قریب نہیں ہو سکدا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کو بندہ ایک جمعہ چھڑ دے نا او دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے، ایک جمعے دی غیر حاضری بندے دے دل تے سیاہ نقطہ لگ جاندا ہے، پھر دوسرا چھوڑیا دوسرا نقطہ لگ گیا، پھر تیسرا چھوڑیا تیسرا نقطہ لگ گیا، چوتھا چھوڑیا، 4 جمعیاں تو بعد انہاں دا دل سیاہ ہو جاندا ہے۔ تے آپ فرماندے نے الا وَإِنَّ فِي الْجَسَدِ مُضْغَةً، فرمایا خبردار اے جڑا دل ہے نا، دل اگر اے ٹھیک ہے تے سب ٹھیک ہے، اگر اے خراب ہے تے سب خراب ہے۔ جمعہ پابندی نال پڑھیا کرو، بر وقت پڑھیا کرو، ساری مصروفیت ترک کر کے پڑھیا کرو۔ آئیے غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، نیکیاں دے فائدے بندے دی بندے نو من پسند زندگی مل جاندی ہے۔ دوسرا فائدہ اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا،
فرمایا جڑے بندے اللہ دی ذات تے ایمان لے کر کے آئے اللہ تعالیٰ نو راضی کرنے واسطے نیک عمل کر دینے کل قیامت والے دن اللہ تعالیٰ نے جنت دے اندر انہاں واسطے مہمان نوازیاں تیار کیتیاں نے ایک اور مقام اللہ دے قرآن دا نیکیاں دے فائدے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا اللہ فرماندے نے جڑے بندے نیک عمل کر دینے اسی انہاں نو رحمان دی محبت عطا کر دینے رحمان لوگاں دے دلاں دے اندر محبت پیدا کر دیندے نے یعنی نیکیاں کرن والا بندہ لوگاں دی نظر دے اندر محبوب ہو جاندے ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا فرمایا تواڈے اندر جڑا بندہ اللہ تعالیٰ دی ملاقات دا شوق رکھ دے انہوں چاہی دے نیک عمل کرے جڑا بندہ نیک عمل کر دے کائنات دا رب انہوں کل قیامت والے دن اپنا دیدار نصیب کر دے گا جنت دے اندر رب دیاں زیارتاں تے رب دا دیدار ہو جائے گا سیدنا حضرت ابن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا تابعوا بین الحج والعمرہ نبی پاک فرماتے ہیں حاجت عمرہ پے در پے کرو حج عمرے دی وجہ کر کے اللہ تعالیٰ گناہاں نو مٹا دیندے گناہاں نو ختم کر دیندے حج بھی بڑی وڈی نیکی ہے عمرہ بھی بڑی وڈی نیکی ہے بندہ اللہ دے گھر جاندے اللہ دی قسم پہلی نظر بیت اللہ تے پیندی ہے بندے دیاں ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے جویں جویں بندہ بیت اللہ دا طواف کردا جاندے اوویں اوویں بندے دے گناہ چڑھ دے جاندے نے ایک ایک قدم دے بدلے گناہ معاف ہوندے جاندے نے نیکیاں لکھیاں جاندیاں نے ادھر بندہ گناہ عمرہ کر کے فارغ ہوندا ہے اللہ تعالیٰ گناہاں تو پاک کر دیندا ہے گناہاں تو صاف کر دیندا ہے نیکی دیاں برکتاں نے اللہ تعالیٰ کو دعا کریا کر اللہ تعالیٰ رمضان دے مہینے دے اندر عمرے دی توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک نبی پاک دی صحابیہ نے حاجتوں پیچھے رہ گئیاں نبی پاک کو آئیاں آپ فرماتے نے بی بی رمضان دا مہینہ ہے رمضان دے مہینے دے اندر عمرہ کر لینا انجی ہے جویں میں محمد نال مل کے حج کر لے آئے اللہ تعالیٰ رمضان دیاں بخاران دے اندر اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے آج کر دے پاویں کل کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے کل کر دے پاویں آج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے سارے جگ نالوں سونے آقا فرماندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے اسی داڑ کے دعاواں ربا حج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے اللہ زیارت نصیب فرمائے مکے دی اللہ مکے مدینے دی حاضری نصیب فرمائے اللہ دن کھولو وعدے لوکو رات گئے مکے دی دن کھولو وعدے لوکو رات گئے مکے دی دن کھولو وعدے لوکو رات گئے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات گئے مکے دی دن کھولو وعدے لوکو رات گئے مکے دی جیڑا بھی کو ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا کوئی کو ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے او دا یارو ٹھار جاندا سینہ ہے مولا سانو بھی وکھا دے مولا سانو بھی وکھا دے
برسات تو مکے دی دن کھولو وات لوکو رات گئے مکے دی اور کڈا سونا یارو حرم دا چوبار آئے کڈا سونا لگدا حرم دا چوبار آئے حرم دے وچ لوکو رب دا دوار آئے حرم دے وچ لوکو رب دا دوار آئے اللہ تینوں بھی وکھا دے اللہ مینوں بھی وکھا دے برسات مکے دی دن کھولو وات لوکو رات گئے مکے دی دن کھولو وات لوکو رات گئے مکے دی اور حرم دے وچ لوکو زم زم پانی ہے حرم دے وچ لوکو زم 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 حرم دے وچ لوکو زم زم پانی ہے حرم دے وچ لوکو زم زم پانی ہے اے حرم دے وچ لوکو زم زم پانی ہے دساں اس پانی دی میں کی کہانی ہے کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں بات مک سکے گی دن کھولو وات لوکو رات گئے مکے دی نیکیاں دے فائدے بندہ حج کردہ گناہ مٹ جاندے نے عمرے کردہ بندہ گناہ مٹ جاندے نے اللہ دی قسمیں نیکیاں نال بندے دی زندگی پکیزہ بن جاندی ہے بندہ جنہ رب دے قریب ہوندے اتنی بندے دی زندگی نفیس ہو جاندی ہے پکیزہ تے صاف ستھری ہو جاندی ہے آئیے گرات ایک اور انداز بھی نیکی کرندہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات نے صلاۃ و سلام جدوں پریشان ہوندے رحمت کائنات نے صلاۃ و سلام نماز پڑھیا کر دے اللہ تعالیٰ محبوب دی پریشانی دور کر دیندا نماز بھی نیکی ہے نماز دی پابندی کریا کر اللہ تیریاں پریشانیاں دور کر دے گا حضرات نیکی دی برکت دے نال اللہ تعالیٰ بڑیاں بڑیاں پریشانیاں چو نکال دیں دے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سیدنا حضرت یونس علیہ السلام دا ذکر فرمایا اللہ فرماتے ہیں وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا انہو کان من المسبحین للبس فی بطنہ الی یوم یبعثون اللہ تعالیٰ نے حضرت یونس علیہ السلام دے مچھلی دے پیٹ وچ جام دا ذکر فرمایا جدو میرا یونس مچھلی دے پیٹ دے اندر چلا گیا تے اپنے آپ نو ملامت کر رہا سی تے میریاں اگر تسبیحاں بیان نہ کردا میرا یونس قیامت تک مچھلی دے پیٹ دے اندر رہندا اللہ دی قسمیں ان نیکییں دی وجہ کر کے اللہ تعالیٰ نے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے اندروں زندہ سلامت باہر لے آمدہ نیکیاں دے فائدے نے میرے ویر نیکیاں دے فائدے نے مفسرین لکھ دینے فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیڑ دے اندر رب دیاں تسبیحاں بیان کی دیاں نے او کیڑیاں تسبیحاں سن فرمایا فَنَادَا فِي الظُّلُمَاتِ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
حضرت یونس نے مچھلی دے پیڑ دے اندر رب دی تسبیح کیتی ہے، اللہ نے زندہ سلامت باہر لے آندے۔ یہ تو پتہ چلتا ہے نیکیاں دے بڑے فائدے نے۔ نیک بن جاؤ، نیکیاں کرنے والے بن جاؤ۔ اگلی بات سماعت فرمانا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے اللہ تعالیٰ نے دو یتیم بچیاں دا ذکر فرمایا۔ اللہ فرماتے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ حضرت موسیٰ حضرت خضر دا واقعہ بیان ہو رہی ہیں۔ چل دیاں اے اللہ دے پیغمبر ایک بستی دے اندر پہنچے، بھوک لگی ہے، بستی والے کو کھانا منگی ہے، انہاں مہمان نوازی کرن تو انکار کر دیتا۔ حضرت موسیٰ تے حضرت خضر آگے بڑھے نے، دیکھیاں اس بستی دے اندر ایک دیوار گرن دے قریب ہوئی ہے۔ حضرت خضر حضرت موسیٰ نو کہن لگے آؤ اس دیوار نو دوبارہ تعمیر کر دئیے، اس دیوار نو دوبارہ بنا دئیے۔ سیدنا موسیٰ علیہ السلام کہندے نے خضر جی انہاں سانو کھان نو کھانا نہیں دیتا تے اسی انہاں دیاں دیواراں بنا دئیے۔ حضرت خضر نے اس بات دا جواب بعد دے اندر دیتا، باقی سوالاں دا بھی جواب او جواب اللہ نے قرآن پاک دے اندر ذکر فرمایا۔ وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ اللہ فرماندے نے خضر کہن لگے موسیٰ اے دو بچیاں دی دیوار ہے، اے دے نیچے دو یتیم بچیاں دا خزانہ چھپیا ہوئے، اگر اے دیوار گر جاندی بستی تے لوگوں خزانہ اٹھا لیندے اور اے یتیم بچے اس خزانے تو محروم رہ جاندے۔ میں دیوار دوبارہ اس واسطے تعمیر کیتی ہے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں بچیاں دا باپ نیک سی، انہاں بچیاں دا باپ نیک سی۔ اللہ دی قسمیں مفسرین نے اس آیت دی تفسیر لکھ دیاں لکھے ہے اے کوئی جناب اے بچیاں دا باپ نہیں سی بلکہ دادا پردادا سی جدا ذکر ہو رہے ہیں۔ تے مفسرین نے اس ثابت کیتا ہے کہ نیکی جڑی ہے نا او دا اثر بندے دیاں 8 پشتاں تک جاری رہندا ہے۔ کدوں تک؟ 8 پشتاں تک۔ میں کہنا ہوں نواں اسی اگر اپنے بچیاں نو کچھ دینا چاہنے ہیں نا کہ آپ نیک بن جائیے، آپ نیک بن جائیے۔ اے جڑی دکان مکان پلادا بینک بیلنس ایدہ اثر ہو سکتے ایک نسل تک ہوئے، پاویں ایک نسل نو بھی اڈانا نصیب نہ ہوئے۔ نیکی ایک ایسی چیز ہے بندے دی 8 پشتاں تک دے اثرات رہندے ہیں۔ اللہ تعالیٰ نے نہ بچیاں دے خزانے نو بچا لیا، وجہ کیا بڑی انہاں دا دادا پردادا کی سی، انہاں دا دادا پردادا کی سی تے ساڑھے بچیاں دے باپ کی ویندے نے ہیں۔ کیا اسی اپنے بچیاں نال مخلص ہاں؟ اگر اسی نماز نہیں پڑھ دینا، اگر اسی قرآن پاک دی تلاوت نہیں کر دے، اگر اسی نیکی نہیں کر دے، ایتا مطلب ہے اسی اپنے نال بھی مخلص نہیں تے اپنی اولاد نال بھی مخلص نہیں۔ اگر واقعتاً اپنی اولاد نال پیار ہے، اگر واقعتاً اپنی اولاد نال محبت ہے، پھر نیک بن جاؤ، نمازی بن جاؤ، حیات دار بن جاؤ، تلاوت کرن والے بن جاؤ، عبادت کرن والے بن جاؤ، تہجد پڑھن والے بن جاؤ، نیکی کرن والے بن جاؤ۔ اللہ اکبر اللہ تے جدو نیک بنا گے پھر کی ہوئے گا؟ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ کائنات دا رب کہندے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ، فرمایا نیک بننا تہاڈا کام ہے، صاف ستھری پاکیزہ زندگی عطا کرنا عرشاں والے رب دا کام ہے۔ رمضان دا مہینہ آ رہی ہے،
رج رج کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے اللہ تعالیٰ انہوں 10 نیکیاں عطا کر دے، تے جدو رمضان دا مہینہ آ جاندے ادو ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیتا جاندے۔ رمضان دا مہینہ آ رہی ہے، آئیے قرآن پاک دی تلاوت دے عادی بن جائیے۔ رمضان دے مہینے دے اندر جڑا بندہ نفل پڑھ دے اللہ فرضاں دا ثواب عطا کر دیندے۔ رمضان دے مہینے دے اندر ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیتا جاندے۔ آئیے رمضان آ رہی ہے، نیکیاں کریے، زیادہ تو زیادہ کریے۔ اللہ تا بن کے سوگنا مہمان یار آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ تیاری ہے انشاءاللہ، تیاری ہے انشاءاللہ۔ اللہ دا بن کے سوگنا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن تو گیت پڑھ لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن تو گیت پڑھ لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو۔ رب نو منان رب دا احسان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اللہ دا بن کے سوگنا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ مدنی دے مریدو، مدنی دے مریدو، جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو۔ مدنی دیا مریدو، جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو۔ نفرت مکان رب دا انعام آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اور جنت دے بوئے کھل سن، پاپی دے پاپ دھل سن، اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سن، اہل ایمان لئی بن کے غفران آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اور صدقہ خیرات کر کے تراوی نماز پڑھ کے سر سجدے وچ رکھ کے اللہ نو راضی کر کے سارے گناہاں نو بخشان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اور بڑا بڑا جملہ جے محبت نے سماعت فرمانا، روزے دارالی جنت باب الریان بابی، اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے۔ روزے دارالی جنت باب الریان بابی، اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے، بڑھ کے اے رمضان یارو فوزان یار آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ انشاءاللہ تیار ہو، نمازاں پڑھنیاں نے پابندی نال، قرآن پڑھنا ہے انشاءاللہ پابندی نال، روزے رکھنے نے انشاءاللہ پابندی نال، تراویاں پڑھنیاں نے انشاءاللہ۔ ٹلی ٹلی کہیے
ہیں تراویاں تو جان جاندی تھوڑی اللہ اکبر انشاءاللہ مسجداں آباد کرنیاں نیکیاں کرنیاں نے رمضان نیکیاں دا موسم بہار ہے تے جدو بندہ نیک بن جاندا ہے اللہ فرماندے نے فالا نُحْيِيَنَّهُ حیاتن طیبہ نیکیاں نال بندے دی زندگی او دی من پسند دی تے یاد رکھیا جڑی مومن دی زندگی ہوندی ہے وہ اپنی مرضی دی وہ کی دی مرضی دی ہوندی ہے اللہ دی مرضی دی ہوندی اے دی ایک ایک ادا اللہ دے حکم دے مطابق غور کرنا پہلی بات اگر من پسند زندگی چاہی دی ہے پھر کی کرنا ہے نیکیاں کی کرنا ہے نیکیاں نماز نیکی ہے تلاوت نیکی ہے عبادت نیکی ہے روزہ نیکی ہے حج نیکی ہے عمرہ نیکی ہے تے جتھے باقی نیکیاں نے نا ماں باپ دی خدمت بھی نیکی ہے ماں باپ دی خدمت بھی نیکی ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہندا ہے نا او دی عمر دے اندر تے او دے رزق دے اندر اضافہ ہوئے اونوں چاہیدا ہے اپنے ماں باپ نال نیکی کرے تے رشتہ دار نال صلہ رحمی کرے رمضان آن تو پہلا انشاءاللہ اپنے ماں باپ نال صلح کرنی بھیڑاں پراواں نال یاد رکھیا جی جڑا اپنے ماں باپ نال لڑیا ہے اپنے بھیڑاں پراواں نال لڑیا او دے روزے رکھن دا کوئی فائدہ نہیں او دے روزیاں دا کوئی فائدہ او دیاں حجاں دا کوئی فائدہ او دے عمریاں دا کوئی فائدہ ماں باپ ناراض نے بندہ پاویں حج بھی کر لوے اللہ دی قسم او دا حج قبول نہیں ماں باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے ماں باپ دی ناراضگی دے اندر اللہ دی ناراضگی ہے اللہ کو اکبر مت سمجھنا میں پہلی صاحب دا نمازی ہاں تے میرے کول 4 پیسے نے میں اپنے بھراواں نوں نہ وی بلاواں تے کوئی گل نہیں میرا انہاں دا سٹیٹس نہیں ملدا تیری پہلی صاحب دی نماز نہیں کم آنی اگر تیرے دل تیرے بھرا ناراض نے تیری تہجد کم نہیں آنی تیریاں تلاوتاں عبادتاں سخاوتاں کم نہیں آنی اگر تیرے بھیڑاں بھرا تیرے نال ناراض کئی بندے کہندے نے حضرت جی اسی تے چنگا سلوک کرنے ہاں پر ساڈے بھیڑاں بھرا ساڈے نال چنگا سلوک نہیں کردے صلہ رحمی اے دا ہی نام ہے کہ اے تیرے بھیڑاں بھرا تیرے نال برا سلوک کرن تو انہاں نال اچھا سلوک کر مکے والے کیڑا ظلم ہے جڑا نبی پاک نال نہیں سی کیتا کیڑا ستم میں جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے مکے والیاں نہیں کیتا لیکن جدوں مکہ فتح آیا میرے پیغمبر نے بیت اللہ دے دروازے دے اندر کھڑے ہو کے کہا لا تسریب علیکم اليوم آج دے دن کسے کولو کسے قسم دا کو بدلا نہیں لینا انشاءاللہ جتھے باقی کام کرنے نے اوتھے اپنے لڑے ہوئے رشتہ داراں صلح بھی کرنی اے بھی ایک نیکی ہے تے ماں باپ دی خدمت بھی کرنی ہے اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ فرمایا میرے بندے تے بندیو نیک عمل کرنا تہاڈا کام ہے تہاڈی مرضی دی زندگی عطا کرنا مہرشاں والے رب دا کام ہے ایتھے میں اپنیاں بیبیاں بھیڑاں دے اگے وی درخواست کراں گا شادی ہوندی ہے اپنے گھر دے اندر لاڈاں نال پڑھن والی اپنے گھراں دے نال چاواں دے نال بنن والی اپنے گھر دے اندر ماں باپ دے لاڈ بھیڑاں بھراواں دے لاڈ اڈ سسرال دے گھر دے اندر آ گئی ہے کہندی ہے در جی ویر جی میرا جناب میرے سسرال دے اندر گزارا نہیں ہو رہا کیونکہ میرے گھر دے میرے سسرال والے میرا خامد انہاں دی مزاج دے مطابق نہیں مل سکے کہن لگی مینوں جناب میرے سسرال دے گھر دے اندر من پسند زندگی نہیں ملدی میں کہنا میری بہن میری ماں اگر تینوں تیرے سسرال دے اندر کو تنگی نظر آمدی ہے باقی سارے کام چھڑ دے زیادہ تو زیادہ نیکیاں کرنا تو شروع کر دے اللہ تینوں تیری مرضی دی زندگی عطا کر دے گا والا نحیین رب دا وعدہ ہے والا نحیینہ حیاتا طیبہ میری بہن اللہ دے قرآن دی تلاوت ودا دے تہجد پڑھنی شروع کر دے اشراق پڑھنی شروع کر دے زیادہ تو زیادہ نوافل پڑھنے شروع کر دے اللہ تینوں تیری مرضی دی من پسند زندگی عطا کر دے گا کیونکہ اللہ نے کلے مرداں نوں نہیں آکھیا عورتاں نوں بھی آکھیا من عمل صالحا من ذکر او انثى
وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً من پسند زندگی چاہی دیئے پھر کی کرنے نیکیاں کرنیاں نے دوسری بات اگر من پسند رزق چاہی دائے کی کرنا پینا صحیح مسلم دی روایت ہے سیدنا قدرت عبد الرحمن بن سخر امام ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا نبی پاک فرما دینے اللہ آوی پاکیں تے پسند بھی پاک کر دے اگر نبی پاک نے السلام نے فرمایا جیڑا اللہ تعالیٰ نے اپنے نبیاں نو حکم دیتا ہے وہ کوئی حکم اپنے رسولہ نو دیتا ہو کی حکم دیتا رب نے اپنے رسولہ نو فرمایا یا ایوہ الرسول قلو من الطیبات وعملو صالحا فرمایا اے میرے رسولو جدوں بھی کھانے پکیزہ رزق کھانے تے نیک عمل کرنے نے تے مومنہ نو کی حکم دیتا ہو فرمایا یا ایوہ الذین آمنو قلو من طیبات ما رزقناکم اے ایمان والو جدوں بھی کھانا ہے پکیزہ رزق کھانا ہے پھر نبی پاک نے وضاحت فرمائی لمبی حدیث رحمت کائنات نے السلام فرما دینے ایک بندہ لمبا سفر کر کے اللہ دے گھر بیت اللہ جاندے بیت اللہ دے مطاب دے اندر کھڑے تے کہندا یا ربی یا ربی یا ربی اللہ میں بیمار آیا میں نو شفا عطا کر دے اللہ میں مقروض آیا میرے قرضے اتار دے اللہ میں بے اولاد آیا میں نو اولاد عطا کر دے اللہ میں دکھان دا ماریا پریشانیاں دا ستایا پاکستان فیصلہ بات تو چل کے تیرے گھر بیت اللہ دے شین دے اندر آکے ڈیرے لگا لینے اللہ میریاں دعاواں قبول فرما لے نبی پاک فرما دے نے کائنات دا رب فرما دے انا یستجاب لذالکا اوے میرے بندے آؤ میں تیریاں دعاواں کیویں قبول کراں تیرا کھانا بھی گرام ہے تیرا پینا بھی گرام ہے تیرا لباس بھی گرام ہے اللہ اکبر ساڑھے کئی پائیاں دا بڑا ذوق ہوندا ہے اللہ یہ ذوق ہر کسی نو عطا کرے کہندا ہے اس واری رمضان کتھے گزارنا ہے مکے گزارنا ہے رمضان مدینے گزارنا ہے تو سارا سال لوگاں دی چھل لاندا رہندا ہے دو دے وچ پانی پا کے ویچی جاندا ہے مرچاں وچ بورا لا کے ویچی جاندا ہے کام تولی جاندا ہے دھوکھا کیتی جاندا ہے فراڈ کیتی جاندا ہے یاد رکھنا فراڈ دے پیسیاں نال کیتے ہوئے حج عمرے دا مل پینا رب نو پکیزہ مال پسند ان اللہ طیبن لا یقبل الا طیبا اللہ آپ بھی پاکے تے پسند بھی پاک ہی کر دے میرے بھائی رمضان آن تو پہلا جنہیں نیک عمال دے واسطے اپنے آپ نو تیار کرنے ایویں کوشش کرنی ہے اس رزق نہ رودا رکھنا ہے جڑا رزق حلال ہوئے جڑا رزق حلال ہوئے افطاریاں اس رزق نال کرنیاں نے جڑا رزق حلال ہے اللہ دی قسمیں رزق حلال دی بندہ کلی کھجور نال افطاری کر لے حرام دیاں پاویں 10 ڈشاں کھا لے انہاں دا فائدہ ہے رزق حلال نال کلی کھجور نال انشاءاللہ کم بڑھ جانا ہے اللہ اکبر اللہ آئیے رات من پسند رزق چاہی دے تے رزق دے اندر حرام دی ملاوٹ کرنی ہے حرام دی گل لگدا کوڑی لگی ہے تربیت کرنی پینی ہے نا رمضان جو آ رہی ہے اللہ اکبر اللہ انشاءاللہ حرام چھڑنا پینا حرام انشاءاللہ چھڑ دینا کیونکہ اسی روزے رکھنے نے اسی مسلمان اسی مومن ساڑھے کل اللہ دا مہمان رمضان آ رہی ہے اللہ اکبر اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے دس دیتا اس بندے دا عمل قبول ہے جڑا بندہ رزقیں حلال کھان والا عمل پاویں حج والا گوئے عمر پاویں عمرے والا گوئے عمل پاویں قرآن پاک دی تلاوت دی عبادت دی سخاوت والا گوئے جنی دیر تک رزق حلال نہیں گونا انی دیر تک عمل دا مل نہیں پینا اگر من پسند رزق چاہی دائے پھر حلال کھان دا عادی بن جاؤ اور تیسرے نمبر دے ہر بندہ چاہتا ہے میری اولاد بھی میری مرضی دی من پسند ہونی چاہی دی ہے وہ کیویں ملے گی آئیے اللہ دے قرآن دے ایک واقعہ بیان کراں تو اڈا امام
تازہ ہوئے سینہ ٹھنڈا کرنا ایمان تازہ کرنا اللہ دے پیغمبر نے سیدنا زکریا علیہ السلام اللہ تعالیٰ نے اولاد نہیں دیتی سر دیوال سفید ہو گئے داڑھی بھی سفید ہو گئی ہے بڑھاپا آ گیا ہے اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك ربي شقيا اللہ تعالیٰ نے حضرت زکریا علیہ السلام دا واقعہ بیان کیتا کچھ تفصیل بیان کیتی کائنات دے رب نے سورۃ آل عمران دے اندر اللہ دے پیغمبر حضرت زکریا بی بی مریم دیاں کفالتاں کر دینے ایک دن جناب کنڈی لا کے گئے تے دیر کافی ہوگی واپس آئے نہ ویکھیا دروازہ کھولیا بی بی مریم دے سامنے بے موسم پھل پے ہوئے نے حضرت زکریا کہنے لگے مریم میں دروازہ لگا کے گیا تے میں ہی کھول آئے اے بے موسم پھل کی تھوں آ گئے نے جنہ پھلاں دا موسم کوئی نہیں اے پھل کی تھوں آئے نے صدقے جاواں بی بی مریم دی عمر چھوٹی ہے لیکن عقیدہ پکائے بول کر کے کہہ دیاں نے قالت ہوا من عند اللہ رزق مینوں میرے رب نے عطا کیتا ہے تے اللہ دے پیغمبر بوڑھے نے وال سفید ہو گئے نے بڑھاپا آ گیا ہے اوتھے ہی کھڑے نے اللہ فرماندے نے میرے پیغمبر نے اوتھے کھڑیاں ہی مینوں بلایا ہے فرمایا ہنالک دعا زکریا ربا ہنالک دعا زکریا ربا ہنالک دعا زکریا ربا قال ربی هب لی ملتن کا ذریت طیبہ اللہ سونیا پتر چاہیے تے من پسند چاہیے اللہ بیٹا چاہیے تے مرضی دا من پسند چاہیے بلایا کیویں اللہ کو منگیا کیویں اللہ دی قسم قیامت تک آن والے لوگاں نو منگن دا طریقہ دسیا اللہ فرماتے نے کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك ربي شقيا اللہ فرماتے ہیں سونیو ذرا ساڈی رحمت دا ذکر کرو نا جڑی اسی اپنے بندے زکریا تے کیتی جدوں ساڈا نبی سانو دبے دبے لفظاں دے نال بلا رہا سی چھپے چھپے لفظاں نال بلا رہا سی آہستہ آہستہ پکار رہا سی تے کی کہہ رہے سن حضرت زکریا ربی انی وهن العظم منی واشتعل الرأس شیبا ربی انی وهن العظم منی واشتعل الرأس شیبا اور فیصلہ بادیا مسجد عائشہ دے اندر آن والے اللہ اپنے بندے دیاں سن دے سانو سنانیاں نہیں آندیاں اللہ اپنے بندے دیاں قبول کر دائے سانو رب دے پرلے پانے نہیں آندے ویکھ رب دے پیغمبر نے تے بڑے جلیل القدر پیغمبر نے کہندے کی نے ربی انی وهن العظم منی واشتعل الرأس شیبا اللہ میریاں مجبوریاں اپنی جگہ تے میریاں مزوریاں اپنی جگہ تے اللہ میریاں کمزوریاں تے والاں دی سفیدی تے بڑھاپا اپنی جگہ تے لیکن مالکا میں تیرے در تے آس نہ لایا ہاں میں تیرے بوئے تے سمیر نہ لایا ہاں لم اقم بدعائک ربی شقیا اللہ میں جدوں بھی تیرے کول منگیا ہے میرے مالکا تو کدی مینوں خالی نہیں موڑیا اللہ جدوں بھی میں تیرے در تے ہاتھ پھیلائے نے اللہ کدی بھی تو مینوں خالی نہیں لٹایا اس
آس تے امید نل اللہ دے پیغمبر نے پکارے ہیں تے اللہ فرماتے نے فنادتہ الملائکہ وَهُوَ قائم يصلي في المحراب ان اللہ يبشرك بيحيى مصدقا بكلمة من اللہ وسيدا وحصورا ونبيا من الصالحين. فرمایا اوتھے ہی کھڑے نے میرے ذکریہ تے فرشتہ کے کہندے اللہ تے نبی دی خوش خبریاں گون اللہ نے تانوں پتر دینے کلا بیٹا ہی نہیں دینا بلکہ ادا نام آپ یحییٰ رکھ دیتا ہے کلا نام ہی نہیں رکھیا سونیا نبیہ اللہ نے تواڈیاں دعاواں نو رنگ لائے نبی بھی پتر بھی دینا تے نبوت بھی عطا کرنی ہے یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین. فرمایا میرے ذکریہ میں تانوں پتر بھی دیواں گا تے پتر بھی سردار دیواں گا پتر بھی دیواں گا تے انہوں نبوت بھی عطا کراں گا تے اللہ دے پیغمبر نے رب کولوں جدو بیٹا منگیا کی منگیا ذریتن طیبہ اللہ بیٹا چاہیے تے من پسند چاہیے ہے. کئی بزرگ کہندے نے حضرت جی دعا کرو بیٹے نمازی بن جان بیٹے یاد رکھے آجے اولاد وہی پکیزہ ہے تے من پسند تے طیب ہے جڑی نمازی جڑی اولاد نمازی نہیں اولاد طیبہ جڑی اولاد حیادار نہیں اولاد طیبہ جڑی اولاد قرآن پڑھن والی نہیں اولاد طیبہ نہیں. میں دساں اولاد طیبہ کیویں دی ہوندی ہے اللہ کو اکبر ٹائم ہو چلا ہے اللہ دی قسم قرآن دیاں بہاراں تو صدقے جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فانظر ماذا ترى فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. اللہ دے پیغمبر قدر ابراہیم علیہ السلام دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام انج پجن نسن دے قابل ہوئے نے کہ اللہ دی طرف ابراہیم پیغمبر تے امتحان آ گیا ازمائش آ گئی حضرت ابراہیم آئے کہنے لگے بیٹا میں خواب میں کیے تیری گردن تے چھری چلا رہا ماں تے صدقے جاواں بیٹا کوئے تیج داؤ اینو کہندے نے اولاد تجیبہ اینو کہندے نے اولاد فرما بردار. حضرت اسماعیل علیہ السلام نے فوراً بولے تے کہندے نے یا ابت افعل ما تؤمر یا ابت افعل ما تؤمر ابا جی جو تانوں حکم ملے کر گزرو ستجدنی انشاءاللہ من الصابرین. فرمایا اپنے بیٹے نو صبر کرنے والا پاؤ گے اگر اللہ نے چاہیا. یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی. صدقے جاواں اے اولاد نے جڑی تجیب ہے ایتھے باپ اپنے بیٹے کو جان منگدا پیا تے بیٹا کہندا ابا جی میں حاضر میں تے ایتھے باپ پانی دا گلاس منگے تے پانی دیندا ہائے
ایسی اولاد دا کی فائدہ جس اس اولاد دی خاطر لوگاں نال دھوکا کردا پھردا ہے، اس اولاد دی خاطر بھیناں دا حق کھادی پھردا ہے، اس اولاد دی خاطر بھراواں نال وگاڑی پھردا ہے، اس اولاد دی خاطر سارے شہر نال آڈا لائی پھردا ہے۔ تے اے ہن بڈھا آ گیا ہے تے منڈے جوان ہو گئے نے، اے پانی نہیں پوچھدے، سال 6 مہینے گزر جاندے نے، باپ نو بلانا بھی گوارا کر دے۔ یاد رکھنا ایک گل ذہن نشین کر لینا، تو طاقتور ہے، تیرے ابو کمزور ہو گئے نہیں تے تو کہنا میں اپنے باپ نو نہ بلاواں تے میرا کی کر لے گا؟ اے تیرا دنیا تے اے کچھ نہیں کر سکدا، اے دا مالک عرشاں تے بیٹھے، اے زمین تے ناراض ہو جائے گا، عرشاں تے عرشاں والا رب ناراض ہو جائے گا۔ باپ زمین تے ناراض ہوئے گا، عرشاں تے عرشاں والا رب ناراض ہو جائے گا۔ رمضان دے آن تو پہلا اپنے ابو نال صلح کر لے، اپنی والدہ نال صلح کر لے، اپنے بھیڑاں بھراواں نال صلح کر لے۔ 3 باتاں ہو گئیاں، باتاں تے لمبیاں نے، میں جلدی بس 2 آیتاں پڑھا ترجمہ کراں گل ختم کریے۔ پہلے نمبر تے من پسند زندگی چاہی دیئے تے کی کرنا ہے؟ نیک عمل کرنے نے۔ من پسند رزق چاہی دے تے کی کرنا ہے؟ رزق حلال کھانے تے۔ تیسرے نمبر تے من پسند اولاد چاہی دیئے تے اللہ کو اولاد منگنی ہے تے ذریاتن تجیبہ منگنی ہے، پھر انہاں دی تربیت دین والی کرنی ہے۔ اور چوتھے نمبر تے ہن جب بندے کوڑے 3 چیزاں کھوڑنا، اللہ پھر 2 انعام کر دے۔ میں 2 ہی آیتاں پڑھنیاں نے، انشاءاللہ اجازت لے لینی، پھر توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ ادخلوا الجنہ ادخلوا الجنہ بما کنتم تعملون۔ فرمایا اے لوگ انہاں نو جدوں موت آندی ہے تے فرشتے اس حال دے اندر انہاں نال ملاقات کردے نے کہ پکیزہ ہوندے نے، اے صاف ستھرے ہوندے نے، جنہاں دی زندگی نیکیاں والی، جنہاں دا رزق حلال، جنہاں دی اولاد نیک، اے دنیا تو جاندے نے تے انہاں نو موت وی آندی ہے تے صاف ستھرے پاک ہو کے دنیا تو جاندے نے۔ ادھروں موت دا پیغام آندے، ادھروں آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ اکبر۔ اللہ جدو بندے دی زندگی نیکیاں والی گئے، جدو بندے دا رزق حلال ہوئے، جدو بندہ اولاد نیک چھڑ کے جائے، پھر موت بھی پکیزہ آمدی ہے تے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر جائے گا۔ اللہ فرماتے ہیں وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ومساکن طیبہ ومساکن۔ میرے بندے دنیا تے تیری زندگی بھی تجیبہ، تیرا کھانا بھی تجیبہ، تیری اولاد بھی تجیبہ، تیری موت بھی تجیبہ، تے آج جنت اندر کوٹھی بھی تجیبہ۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ فرمایا اللہ تعالیٰ دا وعدہ ہے مومنہ نال تے مومنات عورتاں دے نال ان واسطے جنت دے باغ و بہار تیار کیتے نے۔
انہاں واسطے جنت دیاں نعمتاں تیار کیتیاں نے تے جنت دے اندر ایسے محل بنائے نے جڑے انہاں دے من پسند ہون گے جدے اندر ہمیشہ ہمیشہ رہن گے. اے اللہ دی سب تو بڑی رضا ہے. اللہ اکبر اللہ سب تو بڑی کامیابی ہے. آ ویر سونیا اللہ نے موقع عطا کیتا ہے. آ رمضان دا مہینہ آ رہی ہے. اینا بڑا چیزاں نو حاصل کرنے واسطے محنت کیجئے. مومنوں پر خدا کا انعام آ گیا. مومنوں پر خدا کا انعام آ گیا. مومنوں پر خدا کا انعام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. بالکل ڈبہ بند جملے پہلی باری پڑھ لگا ماں. مومنوں پر خدا کا انعام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. باغ جنت میں گلمان و غور سجی. باغ جنت میں گلمان و غور سجی. تیری بخشش کا لے کر پیغام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. ایک رات اس میں خیر من الف شہر. ایک رات اس میں خیر من الف شہر. لے کے جبریل جسم سلام آ گیا. لے کے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. لیلۃ القدر خیر من الف شہر. اللہ اللہ ایک رات اس میں خیر من الف شہر. لے کے جبریل اس میں سلام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. انشاءاللہ اے جملے پورے رمضان دے اندر پورے پاکستان دے اندر گونجن گے. ایشا مسجد دا پیغام ماہ قرآن ماہ سیام آ گیا. وہ ہے قرآن میں اطمینان قلب. ہے قرآن میں اطمینان قلب. ماہ رمضان میں یہ کلام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. اور بڑا بڑا جملہ محبت نے سماعت فرمانا. روزہ قرآن سفارش کریں گے تیری. روزہ قرآن سفارش کریں گے تیری. خوش بختوں میں میرا بھی نام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. اور صاحب قرآن عزیزی کو مرشد ملا. صاحب قرآن ساجد کو مرشد ملا. کل نبی اور رسول کا امام آ گیا. کل نبی اور رسول کا امام آ گیا. ماہ قرآن ماہ سیام آ گیا. اور بڑا بڑا جملہ جی محبت نے سماعت فرمانا ہے. یہ باران رحمت عزیزی سمجھ.
ہے یہ باران رحمت عزیزی سمجھ تیری قسمت میں ماں میری قسمت میں ماں تیری قسمت میں ماں ہے سیام آ گیا ماہ قرآن ماہ ہے سیام آ گیا مومنوں پر خدا کا انعام آ گیا ماہ قرآن ماہ سیام آ گیا انشاءاللہ رمضان آ رہے ہیں اللہ ساڑھے نصیباں چ کرے روزے رکھن دی اللہ توفیق دے اللہ تراویاں پڑھن دی توفیق دے اللہ سحریاں افطاریاں کران دی توفیق دے اللہ تہجداں پڑھن دی نوافل پڑھن دی توفیق دے تے خصوصی دعائے اللہ رمضان وچ عمرے دی توفیق اللہ سارے انو توفیق دے میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا پی پی کے سونا زمزم پانی ٹھنڈا پان جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا مدتاں ہویاں سکدیاں موسم بدل کے آئے قسمتاں والے لوگوں جھڑے تو گھر اپنے نے بلائے کعبے دا غلاف سین نہ لاگے دکھڑے سنان جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا اللہ توفیق دے حاضری دا موقع دے میں 5 گلاں بیان کیتیاں نے آج دا سبق یاد کر کے لے جو اللہ انشاءاللہ دنیا دے اندر اتنے نعمتاں دے وے پھر جائیے تے موت بھی پکیزہ ہوئے جنت دے محل بھی پکیزہ ہون من پسند ہون اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق دے آخر دعوانا ان الحمد